دیندا او۔ میں آئی کوئی کسی تھوڑی جیہی گھٹاونی اے۔ اوہ میں گھٹا کے میں مڑ اگاں تیرے کول آندا پیا۔ ٹھیک اے۔ ٹھیک اے، توں بیٹھ۔ او ترین جی۔ ہاں۔ جیہڑی آ کسی اگوں دسدی پئی اے۔ ہاں۔ ایہہ کسی اساں ساری کھٹنی اے۔ اچھا۔ ہاں۔ سارا چپہرا ویہلا رہنا، کوئی کر ای لیا کر۔ ٹھیک اے جی۔ ایہہ ٹھکی ویہنا دی نہیں جا کے جیویں گاں گپے چوے دی اے۔ ایہہ تاں کیا چوکھی لمی اے۔ ہاں، ایہہ آ جیہڑی اے، ایہہ چوکھی لمی اے، ڈھیر تے ایڈی کائی نہیں۔ ایہہ ساری کھٹ لیاونی سی۔ ہاں، تے ایہہ کھٹنی نے۔ جی۔ جس ویلے تینوں کوئی بندہ کم، ہن ادوں ٹردا ویکھ، جس ویلے تینوں کوئی بندہ کم آندا، اسے ویلے تینوں موت پا جاندی اے۔ اور بھاجیا، تیرا سارا چپہرا مڑ روٹیاں نہیں مکدیاں جیہڑیاں توں سارا چپہرا کھا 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 کے مڑو۔ چوکھیاں اسی کھا جاندے آں۔ چوکھیاں جیہڑے کھا جاندے۔ ڈھیر کھانا۔ جس ویلے وی تینوں بندہ کم آکھے نا، تینوں بس اپنی پے جاندی اے۔ ہاں، اور بھاجیا کھٹ لینا کسی جیہڑی اے۔ سامنے دسدی پئی اے۔ تے ڈھیر اتنی کائے نہیں لگنی، 1 گھنٹہ سارا لگنا اے۔ ہاں، توں وی کھٹاونی اے ساڈے۔ ہاں، ہاں، میں وی تہانوں کھٹائیساں۔ چلو، مڑ صحیح۔ مڑ خیر۔ ہاں، نالے ایہہ مینوں کوئی تھوڑا جیہا ساہ کڈھن دیوے آئے، کہ میری طبیعت ہے تھوڑی ڈاؤن۔ او کی ویہدا گھتی اے؟ او دس تاں سہی، ویہدا کی گھتی اے؟ تینوں میں کسی آکھی اے۔ اگوں مڑ آتا منی نو رٹو رہی گیا۔ اوئے کالیا، او کسی ایسی نہیں کھٹنی، نال توں وی کھٹنی اے۔ میں وی کھٹاونی اے؟ اور ساری توں کھٹنی اے۔ ادھی کھٹائیسی نا، پریشان ہو، ادھی کھٹائیسی۔ میری شادی وی کائی نہیں ہوئی ہوئی۔ تے میری کیہڑا ہوئی ہوئی اے؟ بھائی، میں دوواں بندیاں توں بہوں تنگ آں، پتہ نہیں تیا کھا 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 کے تے کنیاں چٹ چٹ کے رنگ ای تیرا سواہ ہو گیا اے۔ ایہہ اسی کھانے آں، ساڈا پیو کوئی نہیں کھاندا۔ ایدوں ویکھے نا۔ اچھا، ایہہ ہن تسی میرا کھادا پیتا وی گندے پئے ہو وچ۔ تے ہور؟ پھٹے دیاں نے، پھٹے دیاں نے، او پھٹے دیاں نے۔ اوئے ایہہ میں نہ اولاد جاواں موں تے چنگا ہائی۔ تہاڈے نال تاں بندہ ٹرک کے ٹھا جاوے تاں او چنگا اے۔ اچھا، بھاجیا کھٹیے، کسی کھٹے۔ اور بھاجیا۔ ٹر، ٹر، ٹر۔ اچھا، چلو را بھاجیا، کسی کھٹو۔ ایتھوں؟ ہاں، ایتھوں، ایتھوں کھٹنی نے۔ بھاجیا میرا بھرا۔ ایتھوں میرا پتر جوڑ جا۔ ایہہ ساہ لے لیندا، توں تھوڑی جہی کھٹ لا۔ ہاں۔ تے مڑ او کھٹ لئیسی، مڑ دوویں ساہ لوے آئے تے میں مڑ کھٹیساں۔ ہاں، شروع کر، منہ ہوئی جیویں ہیلمٹ بابے دا منہ ہوندا۔ شاباش، شاباش۔ او بڑے بندیاں نی کھٹ اے کی؟ ہن کھا، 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 کھا کے تے۔ مڑ آکھنا ابا مینوں سکوٹر لائے دے، سکوٹر لائے دے۔ آئے شالا تیریاں فرمائشاں ہی نہیں مکدیاں۔ او کالیا، آ توں کسی کھٹ جیہڑی اس کھٹنی آئی نا، اس کھٹ لئی اے۔ ایہہ تاں ہے ہی مڈھوں کوئی نہ، سارا چپہرا دی او روٹیاں دی وی چٹی اے۔ مینوں تاں ایہہ نہ ہی ہوندا تاں چنگا۔ توں کوئی نوں کھاندا؟ او میں کھاندا تاں، لیکن تیتھوں تاں تھوڑا کھانا ہاں۔ کم کر توں، اینوں چھوڑ پراں۔ میں ایتھے بیٹھا 2 منٹ ساہ لے لئیں۔ ایہہ تھکا بیٹھے۔ اوئے، ایہہ کی کھاندا گھتی اے بھوریا؟ بھکھ لگی۔ دھمی نال تاں روٹی توں کھا کے آیا، 3 من دھمی نال کھادے۔ او ویکھے نا کالا تیرے نال کم کرنا۔ 14 کھادیاں نی ناشتے دا۔ او میں کتھے 14 کھادیاں؟ دو روٹیاں ساریاں میں کھادیاں۔ مینوں پچھوں کسی دی کاہل اے تے سارا چپہرا تینوں دھمی نال دا اٹھا اٹھا کے مڑ توں ٹھیندا نو۔ راتی پتہ نہیں ساری رات او ٹی وی تے ایل سی ڈی تے لگدا رہنا۔ تینوں موت پوندی، توں وی کر لے کرنا۔ او میں وی نال کریندا گھتیاں، توں میرا پتر کھاٹے تے بے وقوف بھئی کوئی نو کسے۔ میں بے وقوف ہاں۔ کلینا تیرے نال پیو توں بنیا اے۔ شاباش، شاباش، ایہہ تاں مڑو ایڈا کوئی ہارڈ ڈرم جیہڑا مڑو کم والی پاسے دا خیال ہی نہیں ہوندا۔ ایہہ تیری بلا جاوے۔ اوئے آ۔ کتا مار کے سٹی ودا ای اندر۔ او کی کھاتو اے دیا، تیری آ گڈی دھواں مریندی پئی اے پچھوں۔ کھٹ، کھٹ اگاں۔ میں تھک گیا۔ اوئے، ہالی تائیں بو نہیں جاندی پئی۔ آ توں پراں ہوویں نا پتر، توں کھٹ کسی پہلا۔ دیا پتہ نہیں اینوں دھمی نال کی کتا تینوں کھوایا۔ پتہ نہیں۔ آ جیویں موبائل نہیں سڑ کے نکلدا سکوٹر چوں، ایہدی انجن ہی توں ہوا آڑے۔ شاباش، شاباش، صحیح کھٹ۔ روٹی۔ اوئے حوصلہ کرو، ہلکا نہ ہو، روٹی پچھوں آ جاندی ہے ماں تہاڈی پکا کے۔ آ تاں کر لو جیہڑا کرن دا۔ ساڈی شادی کرے آ۔ شادی کرنے آ۔ ایہہ اسی اتوں ڈھائے پئے آں دوویں۔ ابا، میرے واسطے کوئی سوہنا جیہا ڈھڈی۔ اچھا، پھل لینا ہے۔ ہاں۔ واہ، منہ تاں اپنا ویکھ، ایدوں، ایدوں، اے منہ وکھاویں نا، اے منہ ویکھ۔ ایہو جیہے منہ تے ایہو جیہیاں ڈھیندیاں نا۔ ہاں۔ او جیہڑے او شہر والے بندے ہوندے نا، آ شہر والے بندے جیہڑے پینٹ شرٹ پیندے ہن، انہاں نوں وی آئی پی ڈھیندیاں ہن، ساڈے رنگیاں نوں آلو چگن والیاں ڈھیندیاں ہن۔ نہیں، ہاں، تے کسی کھٹ اگاں۔ او کی موت پئے گئی ہے؟ موت نہ پئی ہوئی، توں کوئی کھٹ نہیں۔ اچھا، ساری عمر کما، کما، کما کے میریاں ہڈیاں وی سڑ گئیاں تے تھک گئیاں تہاڈے مگر۔ کدوں توں کمایا اتنے؟ ساڈے گھر تے رڑی چٹی ہے تو۔ رڑی کیہدی، کے شے دی بھکھ ہے؟ ہاں۔ ساری عمر کمایا۔ کھا کھا کے ریچھ پھٹا پیا۔ او پھٹے دے لعنت۔ او پھٹے دی نہیں، اے ذرا پیو نوں پیا دے، اے پیو نوں پیا دے۔ لکھ دی لعنت ہی نے۔ ایہو جہی اولاد نال تاں میں بے اولاد چنگا ہوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں بھائی، ہم زمین کدھر ہے؟ اٹھ کے بھگ گیا۔ ہاں، یہیں آیا ہوں۔ پانی بھرنا آہی۔ اچھا۔ کسی کھٹاونے آہی، ہل مامنے نیچے آ گیا۔ اچھا، وہ تو ٹھیک ہے، تو میں جاؤں گا شہر۔ ہاں۔ تے کوئی سامان سمون لائی، اک دو دن رہندے نے عید دے۔ ہاں۔ تے کچھ ہور لینی تے کھاد شاد جے کچھ لینی تے میں دس، میں وی لئی آواں نال۔ شہر پتہ کیتا ہے بھئی کھلا ہے کہ بند ہے، لاک ڈاؤن جو لگا ہویا ہے۔ ہاں۔ نہ تو دیا صافا چایا ہے، نہ تو ماسک لایا ہے۔ نہیں، ماسک میں ہالے ہی پتہ، اتھے میں نہیں چھڑیندا، اتھے آلے آندے بھئی چگا لینے۔ توں ماسک پہلے چاڑھ نا، اللہ دے بندیا۔ دیکھ بھائی، میں لئی پتہ ہویا، ہنے پا لینا ہے تاں کیہڑا ہویا، ویکھاں۔ او توں ملک نوں ویکھنا کہ توں اپنی جان دی حفاظت کرنی ہے؟ تے پہلے پتہ کر لائیں جے دھکا نہ آوی۔ نہیں، او تاں میں دسیا جیہڑے شے میں لایا آونی آہی نا۔ او تاں انہاں تینوں دسیا جے شے لایا آونی ہے، پہلے اگوں تاں تسلی کر بھائی دعا شہر کھلا ہے کہ بند ہے؟ چلو، میں اتھے اپنے عظیم نوں فون کرینا مڑو۔ ہاں۔ اوہدے توں پچھنا۔ ہاں۔ تے توں مڑو چوکی راندے کدھر ٹریکٹر گھتے ہوئے؟ ٹریکٹر تاں ادے تے آ، ادوں دعا کسی کھٹنی آہی۔ اے آ کسی نوں آ کا دی نزاکت ہو رہی، کدے لگے ہوئے نے؟ اے ساڈی نہیں۔ میں تاں میرا بھرا بڑا تنگ ہاں، بڑے عرصے دا انہاں نوں پیار نال سمجھاون لگا، انہاں دے اگوں جا ہتھ ہی جوڑے نے۔ اچھا۔ وے اللہ دے بندیو، کوئی اللہ دے قہر توں ڈر لو۔ اچھا۔ اے دنیا داری سب کجھ اتھائیں چھوڑ جاونا ہے۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ نال کسے نہیں لے جاونی۔ بالکل۔ صرف کفن نال جاونا، باقی بندے خالی آ جاونا، لیکن او عادت توں باز نہیں آمدے۔ اچھا۔ او ادوں روزانہ اک اک ٹپا ساڈے آلوں وڈھی آمدے تے اپنے نال رلائی آمدے۔ نہیں تے اور گال تے کرے نا، بھئی ساڈی کسی، اپنے خدا دا خوف کرو یار۔ رمضان شریف اے گل کرنی ہے۔ ہاں۔ تے او بندے نے بڑے کڑمے جئے۔ جی ہاں۔ انہاں اسے ویلے رولا کر دینا تے لڑائی پا جانا۔ چلو، آ گل کرنی۔ پتر کسی کھٹ او۔ تھوڑی جہی ہن راہندی ہے تے بس اگاں روٹیاں وی کھانے آ جا کے۔ بھکھ لگی۔ او صبر، صبر، روٹی پکی پئی ہے۔ ہاں۔ اگے منہ ڈھلا کیتی ہوئی، چوپے ریت منہ آئی، ادوں ویکھ۔ اللہ دے بندیا، تینوں اگلے دن وی سمجھایا ہا، ایاں میں نا۔ ہاں۔ بھئی چھوہر تیرے ہن شیطانی توں نہ کھلوندے پئے، تے توں آکھیا میں انہاں نوں سمجھائیساں۔ ہاں۔ اللہ دے نیک بندیا، رمضان شریف دا نیک مہینہ، توں اپنی اک ضمیر نال بہہ کے سوچ بھئی ایدوں کتنی ہن ٹاپری پئی ہے، کتنی نال وڈھی پئی ہے تے اپنے نال رلائی کتنی ہے۔ ہن تیرے سامنے ویکھ تاں سہی، اسی آئے اپنی تھاروں ٹاپری جانے آں۔ تیرے آل تاں اساں کوئی نہیں کھٹیا۔ یار، آ ویہدا پیا ہن کتنے فٹ نال رلی پئی ہے۔ نہیں، آ ہن ادوں نالوں لئی جاندے ہو ساڈے آلوں تے اپنے نال رلائی جاندے ہو۔ نہیں بھائی جان، آ ہن ویہدا پیا توڑ تاں صحیح کھٹی پئی آ، پورے حساب دی کھٹی جاندا ہے۔ او اج کہنا تینوں روکیا نہیں، مڑ کی ہے؟ توں کہیں بلا گل پئی۔ ہاں، ہاں، ہاں۔ اوئے، اوئے، ناپو۔ اوئے، کی ہو گیا؟ مر گیا، کی ہو گیا؟ اینوں بڑے ناپ چا کے ہسپتال لے جائیے۔ اوئے۔ السلام علیکم ویورز۔ بھائی جان، ایہہ صرف اسی ویڈیو اسے توں بنا رہے ہاں بھئی کوئی تہانوں لوگاں نوں ایہدا سبق مل جاوے۔ یار بندے خدا دیو، کوئی خدا دا خوف کیتا کرو، جیہڑے آ زمیناں دے جھگڑے تے آپت وچ، اسی یار مسلمان ہاں، ساڈا حق نہیں بندا۔ ساڈا مذہب ہے اسلام۔ ساڈا اسلام مذہب ہے تے ساڈا حق ہی نہیں بندا کسے بھرا دا خون کرنا۔ اے زمیناں جائیداداں اتھاں ہی رہ جاونیاں۔ تے بھائی جان، اسی اے ویڈیو صرف تہاڈے وکھاون واسطے بھئی ساڈے بھراواں دوستاں نوں کوئی اس ویڈیو چوں سبق حاصل ہو جاوے۔ جیہڑے کسے دا حق مارنا چاہندے نے، او کسے دا حق نہ مارو۔ ہر کوئی اپنے اپنے حق تے بہو تے مہربانی کرو۔ مسلمان ہون دے ناطے ہک دوسرے دا جے اگر تسی سیفٹی نہیں کر سکدے نا، تے کسے دے بارے برا نہ سوچو یار۔ خدارا ہک دوئے دا احساس کرو۔ مسلمان آپس وچ بھائی بھائی نے۔ پاکستان زندہ باد۔